الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم
ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب زدني علما. اللهم رب زدني عملا. بسم الله الرحمن الرحيم. ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون. اے مڑ مڑ کے ہاتھ کیوں دونائے، اے مڑ مڑ کے ہاتھ کیوں دونائے، تے کدی من اپنے نوی دھو لیا کر. او سلیمیاں انہیں ہاسے چنگے نہیں ہوں، تے کدی کلے بہ کے رو لیا کر. رب سائیں کرم کمائی، او اللہ سائیں کرم کمائی، تے سن ساڈیاں فریاداں. اے اللہ سائیں کرم کمائی، تے سن ساڈیاں فریاداں. جنہاں کول اولاد نہیں مولا، تے دے انہاں نوں نیک اولاداں.
ہر قسم دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے بے شمار لا تعداد انگنو درود و سلام آقائے دو جہاں سرور کائنات امام آدم مرشد آدم امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس پر پیارے بھائیوں، اللہ پاک دا ساڈے تے بہت بڑا احسان اور انعام ہے کہ جس رب نے اس گئے گزرے دور دے اندر اپنے گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی، دعا ہے کہ اللہ پاک میرا بیان کرنا تو صحاباب دا سننا سماعت کرنا اللہ پاک سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ پیارے بھائیوں، اللہ پاک دا قرآن 13واں سپارہ سورت ابراہیم اس دی ایک آیت صحاباب دے سامنے پڑھی تلاوت کیتی ہے۔ اللہ دے کولو دعا ہے کہ اللہ پاک مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر جیڑا پیغام جیڑا میسج میں تساں احباب دے سامنے رکھنا چاہنا اس دا عنوان ہے مظلوم دی پکار، مظلوم دے آنسو۔ آج معاشرے دے اندر نظر دوڑائی جائے، ایک تو دوسرا بندہ ظالم بن چکے ہے۔ جس بندے کو 4 ٹکے نے 4 پیسے نے وہ ماڑے نو بندہ ہی نہیں سمجھدا پیا۔ گلیاں دے اندر بازاراں فیکٹریاں یونیورسٹی کالج حتیٰ کہ مساجد دے اندر بھی ماڑیاں تے ظلم ماڑیاں تے زیادتیاں ہو رہی ہیں، اور اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر 2 باتاں میں بیان کراں گا، مظلوم دی پکار اور اس تو بعد مظلوم دی مدد کرنا ساڈے تے فرض ہے، لازمی ضروری ہے۔ حضرات، مظلوم بندہ کون ہے؟ توجہ میرے ونے، دھیان میرے ونے، بڑی قیمتیاں گلاں نے، انہوں معمولی نہ سمجھا جی۔ مظلوم بندہ ہوئے جن دے زمین تے جن دی دکان اور گھر دے پلاٹ تے قبضہ کیتا جائے، او بچارہ ماڑا ہے، بول نہیں سکدا، اینی طاقت نہیں، خاموش ہو جاندہ ہے، اینو بھی مظلوم کیا جاندہ ہے۔ یا انج سمجھو ایک نیک آدمی ہے، شریف آدمی ہے، ان دی عزت نو خراب کرنا، ان دی عزت نو اچھالنا، اے بھی ظلم اور زیادتی ہے۔ آج اگر استاد ہے تو او بھی بچہ تے ظلم کر رہے ہیں، اگر خامند ہے تو وہ اس بنا تے کہ میں خامت ہاں بیوی تے ظلم کر رہے ہیں، اگر باپ ہے وہ اپنے سکے پتران تے ظلم کر رہے ہیں،
بیٹے باپ تے ظلم کر رہے ہیں، باپ پتراں تے ظلم کر رہے ہیں، پنڈ دا چودھری تے پنڈ دا سردار غریباں تے ظلم کر رہے ہیں۔ حضرات میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تعلیمات، نبی علیہ السلام نے فرمایا، اوے میرا کلمہ پڑھنے والوں، مظلوم دی آہو پکار دے کولوں بچ جاؤ، مظلوم دی بد دعا دے کولوں بچ جاؤ۔ اے جیڑے بندے ظلم کر رہے نے، زیادتی کر رہے نے، اے سمجھ دینے کہ رب نو پتہ ہی کوئی نہیں، اسی ظلم و زیادتیاں تشدد غریبان دے گریبان پکڑے ہیں، رب نو کوئی نہیں پتا۔ آدھرو رب دا قرآن سنو، اللہ با فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا محبوبہ، میں رب نے توڑے سینہ پاک تے جڑا قرآن نازل فرمایا ہے، اپنی امت دے لوانو ایک قرآن پڑھ کے سنا دیوں۔ اللہ پاک فرماندے نے، والا تحسبن اللہ غافلا اما یعمل الظالمون۔ اللہ پاک نے فرمایا، اے ظالموں، اے غریباں تے ظلم کرنے والوں، ماڑیاں تے ظلم کرنے والوں، نا انصافیاں کرنے والوں، اے گیٹیاں کر کے چوریاں کر کے غریباں دا مال ہڑپ کرنے جان والوں، اللہ پاک فرماندے نے، واللہ تحسبن اللہ، کیا توڑا خیال ہے رب نو پتہ ہی نہیں؟ اللہ پاک فرماندے نے، ظالمو میرا قانون سن لو، میں رب ہر چیز نو دیکھ رہا، میں رب نو ساریاں چیزاں دا علم ہے، جیڑے توڑے دل دے اندر گلاں نے میں رب تا او بھی جانا، جیڑے تسی کم کر رہے ہو اللہ پاک فرماندے نے میں سارے عمل جاننا، اور فرمایا انما یؤخرهم لیوم تشخص فیہ الابصار۔ اللہ فرماندے نے، اے ظالموں، اے ظلم کرنے والوں، سن لو، میں رب نے قیامت تک تونوں مہلت دے دیتی ہے، جاؤ جنہ ظلم ہندائی کر لو، جنیاں زیادتیاں ہندیاں جے کر لو، ایک وقت آئیں گا میں رب تونوں ہر چیز دے بارے سوال کرانگا، تے قرآن کہہ رہے ہیں ثم لتسألن یومئذ عن النعیم۔ اللہ فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اور جتھے ماں باپ چھڑ جان گے، جتھے پہنا پرا چھڑ جان گے، جتھے کوئی نیکی دین واسطے تیار نہیں ہوئے گا، اور جتھے سکا باپ چھڑ جائے گا، جتھے بیٹے بھی چھڑ جان گے، اللہ پاک فرماندے نے ظالموں میں قیامت والے دن ہر ظلم دا بدلہ توڑے کھول لواں گا۔ اے جڑے غریبانہ تسی ظلم کر رہے ہو، اے جڑیاں تسی زیادتیاں کر رہے ہو، دنیا تے موجہ مار لو، قیامت نو میں ہر چیز دے بارے سوال کرانگا۔ حضرات توجہ کرا جے، امتحان کرا جے، آج دا میرا عنوان، آج دا جڑا موضوع مظلوم دی پکار دے کولوں بچ جاؤ، آؤ میں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی تعلیمات ہے۔ میرے آقا اپنے صحابی حضرت معاذ بن جبل کہہ دو رضی اللہ، کہہ دو
رضی اللہ عنہ. اے روایت نسائی دی اندر بھی موجود ہے، ابن ماجہ دی اندر بھی موجود ہے، ابو داؤد دی کتاب دے اندر بھی حدیث موجود ہے. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے صحابی حضرت معاذ بن جبل رضی اللہ عنہ یمن دا گورنر بنا دیتا ہے. حضرات جیڑا پیغام جیڑی گل میں سمجھانا چاہنا، مظلوم دی پکار دے کولوں بچ جاؤ، مظلوم دی بد دعا دے کولوں بچ جاؤ. میرے پاک پیغمبر اپنے صحابی حضرت معاذ بن جبل نو یمن دا گورنر بنا کے بھیج رہے نے. تے میرے پاک پیغمبر فرماندے نے میرے صحابی معاذ اے چند گلاں چند باتاں یاد رکھنیاں نے. میں تینوں یمن دا گورنر اے میں تینوں عہدہ دے رہا، لیکن ایک چیز دا خیال رکھی، یمن جا کے کسے غریب تے ظلم نہ کر بھئی. اوے معاذ اے میری گل بھول نہ جائیں، یمن جا کے غریباں تے ظلم نہ کریں، یتیماں تے ظلم نہ کریں، ماڑیاں تے ظلم نہ کریں، کیونکہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اتق اللہ مظلوما، جنہوں مظلوم اللہ دے غاں بد دعا کسے واسے کر دائی اور کسے واسے بد دعا کر دائیں. میرے پاک پیغمبر فرماندے نے معاذ اندی اور رب دے درمیان کوئی رکاوٹ نہیں ہوندی. اے جنہوں زبان دے اندروں کوئی گل کر دائی، اے مظلوم بندہ جنہوں بھی رب نو پکار دائے اللہ اندی فوری پکار قبول کر لیندہ ہے. اے معاذ ویکھی کتے مظلوم دی بد دعا نہ لے لیں، مظلوم تے ظلم نہ کریں، زیادتی نہ کریں. میرے پاک پیغمبر اپنے صحابی نو ایک گلاں سمجھا رہے ہیں اور میرے تیرے واسے بھی اے بات ہے. حضرات مظلوم نہ مظلوم بندے دی بد دعا دے کولوں بچ جاؤ. جیڑا بندہ غریب دی بد دعا لے لے گا، اور قرآن کہہ رہے ہیں فرمایا وَمَنْ أَظْلَمُ مِمَّنِ افْتَرَى عَلَى اللَّهِ الْكَذِبَ. اللہ فرماندے نے او دنیا والوں، اے نور پور والوں، ظالم بندے تے میں رب نے لعنت کر دیتی ہے. جیڑا ظلم کر دے، جیڑا غریباں تے زیادتیاں کر دے، میں رب نے اوندے تے دنیا تے لعنت کر دیتی ہے. اے لعنتی بندہ اے دنیا تے بھی ذلیل ہو جائے گا، جنہوں آخرت نو میرے کو لائے گا. اے ظلم زیادتیاں کرنے والے بندے نو میں عبرت دا نشان بنا دیواں گا اور اس بندے نو جہنم دا بالن بنا دیواں گا. حضرات میرے پاک پیغمبر دیے تعلیمات کسے تے ظلم نہیں کرنا، کسے تے زیادتی نہیں کرنی. اور میرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم بیماری دی کفیت دے صحابہ بیٹھے نے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کہنے نے میرے صحابیوں زندگی دا کوئی نہیں پتہ نہیں اگلا سا آنا ہے تے کوئی نہیں آنا. ہو میرے صحابیوں میں تھوڑے نہ چند گلنا کرنا چاہنا. تے نبی پاک فرماندے نے او میرے یاروں جانے یا انجانے اگر میں محمد نے کسے تے ظلم کیتا ہے، اگر میرے کو غلطی ہو گئی ہے، اگر میں کسے تے ظلم کر بیٹھا تے میں محمد نو رب واسے معاف کر. نبی پاک دی اکھاں دے اندر تھوڑے آنسو نکرے نے، صحابہ دیکھی جا رہے نے. نبی پاک فرماندے نے او میرے یاروں جانے انجانے دے اندر بندے کو غلطیاں ہو جاندیاں نے. اگر میں کسے تے ظلم کر بیٹھا، اگر کسے نال زیادتی ہوگی ہے تے اج مینوں معاف کر دیو. تے نبی پاک فرماندے نے
اگر کوئی میں محمد دے کول بدلہ لینا چاہتا ہے تے میں محمد بدلہ دین واسطے تیار ہوں۔ ایک شخص کھڑا ہویا، ایک بندہ کھڑا ہویا، کہندا سونیا محبوبہ فلاں جنگ دے اندر تسی مینوں سٹک ماری سی، فلاں جنگ دے اندر تسی میری پیٹ تے چھڑی ماری سی، میں بدلہ لینا چاہنا۔ صحابہ ویکھ رہے نے ایک کیڑا بدبخت ہے جیڑا نبی پاک دے کول اللہ اکبر اللہ دے نبی دے کول اللہ دے نبی دے کول بدلے لینا چاہتا ہے۔ صحابہ کھڑے ہو گئے نے، نبی پاک فرماندے نے صحابہ بیٹھ جاؤ، آج ایتھے ہی بدلے دے لواں، قیامت نو میں بدلے نہیں دے سکدا۔ اے صحابی قریب آیا ہے تے کہن لگا سونے محبوب جی تسی مینوں چھڑی ماری سی، میں چھڑی ماراں گا۔ نبی پاک نے فرمایا او میرے صحابیوں جاؤ اینوں چھڑی لیا کے دے دیو۔ چھڑی منگوائی گئی، چھڑی میرے پاک پیغمبر نے پکڑی، اس بندے نو پکڑا دیتی ہے، لے بھئی تو بدلہ لے لے اگر میں غلطی کر بیٹھا۔ تے صحابی کہندا ہے سونیا محبوبہ جنہوں تسی میری کن دے چھڑی ماری سی میرا کپڑا کوئی نہیں سی، اللہ اکبر اللہ تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی چادر مبارک کرتا مبارک اوپر کر رہا ہے۔ اور نور پوٹ دے نوجوانوں اللہ تو دیاں جنوانیاں نو سلامت رکھے، جس نبی دا میں تو کلمہ پڑھیا ہے آقا علیہ السلام نے اپنی چادر مبارک اپنا کرتا مبارک اوپر کر لیا ہے، اور میرے پاک پیغمبر فرماندے نے اوے میرے یارام بدلہ لے لے، میں بدلے واسطے تیار ہو گیا۔ اے فوری دوڑ کے میرے پاک پیغمبر دے جسم دے نال چمڑ جاندا ہے تے بوسے لینا شروع کر دیندا ہے، کہندا سونیا محبوبہ بھلا ایک جو ہو سکدا ہے، میں توڑے کول بدلے کنج لے سکنا۔ تے فوری اے میرے پاک پیغمبر دے جسم دے نال چمڑ کے اے بوسے لینے شروع کر دینا، کہنا سونے محبوبہ میری آرزو سی، میری تمنا سی کہ میں جیندیا نبی پاک دی کمر دا بوسا لے لوں تاکہ میرے تے جہنم دی اگ حرام ہو جائے۔ اے نوجوانوں بزرگوں نبی پاک فرماندے نے اے میرے یارا بدلہ کیوں نہیں لینا؟ تے میرے پاک پیغمبر نے جنہوں گل کی تھی صحابہ دیاں ڈھیگران نکل گیا۔ فرمایا صحابہ کہنے لگے سونیو تسی تا ساری کائنات نبی ہو، اسی پر ایک گستاخی کیویں کر سکنے ہاں؟ تے نبی پاک فرماندے نے میں محمد بدلہ دین واسطے تیار ہو گیا، آؤ جن بدلہ لینا لے لو۔ حضرات میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے صحیح بخاری دی روایت ہے، سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ اس حدیث راوی نے میرے پاک پیغمبر فرماندے نے او میرے صحابیوں من کانت مظلمت لأخیہ من ارضی، اوے بخاری دی روایت میرے پاک پیغمبر فرماندے نے اوے میرے صحابیوں او میری امت دے لوگوں سن لو، اگر کسے پراتے ظلم کیتا جے، اگر کسے تے زیادتی کر بیٹھے ہو، جانے یا انجانے دے اندر کسے تے ظلم کر لیا جے، آج معافی مانگ لو، دنیا تے معافی مانگ لو۔ میرے پاک پیغمبر فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اے میرے صحابیوں آج ہی معافی مانگ لو،
قیامت دا دن ہوئے گا جیڑا بندہ دنیا تے کسے تے ظلم کر کے جائے گا کسے تے زیادتی کر کے جائے گا قیامت دا دن ہوئے گا اوتھے دولتاں نہیں چلن گیا اوتھے پیسے نہیں چلن گے اوتھے دینار نہیں چلن گے اوتھے سفارشاں نہیں چلن گیا میرے پاک پیغمبر صحابہ نو کہندے نے اور میرے صحابیوں آج ہی معافی مانگ لو قیامت نو معاف نہیں کیتا جائے گا اوتھے معافی نہیں ملے گی فرمایا قبل اللہ یکون دینار میرے مرشد پاک فرماندے نے اوتے پیسے کوئی نہیں اور ظلم کیتا ہوئے گا ظلم دے بدلے نیکیاں دینیاں پہن گیا اور کسے نال زیادتی کیتی ہوئے گی نبی پاک فرماندے نے اور ظلم دے بدلے نیک عمال دینے پہن گے اگر نیکیاں نہیں ہون گیا تے مظلوم بندے دے گناہ تیرے تے پا دیتے جان گے اور تینوں جہنم دا بالن بنا دیتا جائے گا حضرات جیڑا پیغام میں دینا چاہنا اے میرے پاک پیغمبر دی تعلیمات آقا فرماندے نے اے مظلوم دی بد دعا دے کول بچ جاؤ اور اللہ پاک فرماندے نے مینوں میری عزت دی قسم ہے مینوں میرے رب ہون دی قسم ہے میں مظلوم بندے دی ضرور مدد کرانگا پاویں تھوڑی دیر بعد کیوں نہ کر دیواں مظلوم بندے دی اللہ کہندے مینوں میرے رب ہون دی قسم ہے میں مظلوم بندے دی مدد ضرور کرانگا ہے مظلوم دی پکار اور میرے پاک پیغمبر اکثر دعا کر دیں اللہ مینوں مظلوم دی بد دعا دے کولوں بچا لے اللہ مینوں ظلم دے کولوں بچا لے حضرات کافی ساری روایات میرے پاک پیغمبر صحابہ نو کہندے نے صحابیوں ماڑیاں تے ظلم نہ کریا کر حضرات نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم اے بھی بخاری دی روایت ماں جی عائشہ رضی اللہ عنہ بیان کر دیا نے ایک کالے یا رنگ دی لونڈی روزانہ میرے گھر آیا کر دی اے بخاری دی روایت نبی پاک علیہ السلام دے گھر آیا کر دی پھر روزانہ کے ماں جی عائشہ دے سامنے کچھ شعر پڑھا کر دی تے نبی پاک علیہ السلام دے کر اے جنہوں روزانہ شعر پڑھ دی اما عائشہ پوچھ دیئے اے نہیں بی بی اے روزانہ شعر کیوں پڑھنی ہے تے بول کے کہن لگی نہیں مائیں کی پوچھنی ہے ایک وقت ہو سی میں کلمہ نہیں پڑھیا سی میں ایک غلامی دی زندگی بسر کر رہی سام ایک محلے دے اندر نکرانی غلامی دی زندگی بسر کر رہی سام اس محلے دے اندر ایک شادی ایک ویام شادی آگئی اے جڑی دھلن نہان واسے غسل کرن واسے جلو غسل خانے دے اندر گئی ہے نا انہیں کمر بند لا کے تے بار رکھ دین دی تے جنہوں کمر بند تھوڑی دیر تو بعد ایک کمر بند غائب ہو جاندہ ہے تے محلے دے اندر شور شرابہ پہ گیا کہ دلہن دا کمر بند نہیں ملدا سارے لوگ کٹھے ہو کے اس بی بی کول آ گئے تے آ کے کہنے لگے نہیں بی بی اے کمر بند تو چرایا تیرے کولے تے کمر بند دے دے اے بی بی ہاتھ جوڑ کے کہن دیئے اے لوگوں اے چوری میں نہیں کی تھی کمر بند میرے کول کوئی نہیں لیکن لوگوں نہیں مان دے حضرات ماڑے بندے دی گل منن واسے کوئی نہیں تیار ہوندا اے ماڑی اے غریب اے ماڑی خاتون اے سارے لوگ کٹے ہو گئے انہیں اس بی بی نو پکڑیا ہے
تے پکڑ کے بازار دے اندر لے جاندے نے اینا چوک دے اندر کھڑا کر دیتا اور سارا مجمع کٹا ہو گیا آج بھی تماشا بن جاتا کوئی بیچارہ پھنس جاوے ظلم کر بوے غلطی بھی کوئی نہیں گناہ بھی کوئی نہیں تے ویکھن والے تماشے وہ لوگ زیادہ معاملہ بنا دیں اے بی بی بول کے کہنی نی مائیں کی پوچھنی ہے اے سارے محلے دے لوگ کٹھے ہو کے آ گئے نے اینا چوک دے اندر کھڑا کر دیتا ہے نی مائیں اینا میرے کپڑے بھی اتار دیتے نے کپڑے اتار کے اینا میریاں تلاشیاں لینا شروع کر دیتیاں نے حالے میں کلمہ نہیں پڑھیا مسلمان نہیں تے میں آسمان مننے دینیا اللہ تینوں تا پتہ ہے اے چوری میں نہیں کیتی اللہ میرے تے ظلم کیتی جا رہے نے لوگ کھڑے نے لوگ تماشا ویکھ رہے نے آسمان تو ایک چیل اڑ دی آئی ہے انہیں اپنے پران دے اندروں او کمر بند پکڑے آکے بی بی تے سٹ دین دیئے اے لوگ معافیاں منگل لگ بیم نیبا بی بی اللہ وہاں سے معاف کر دے اسی تیرے تے ظلم کر بیٹھے ہیں زیادتیاں کر بیٹھے ہیں حضرات جیڑی گل میں سمجھانا چاہنا انہیں کلمہ بھی نہیں پڑھیا مسلمان بھی نہیں ہے انہیں رب نو پکاریا اللہ پاک نے مظلوم دی فوری دعا قبول کر لی اسے واسے کسے دے ظلم نہ کریا کر کسے دے زیادتیاں نہ کریا کر اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مسند احمد حدیث آقا فرماندے نے ایک دن نبی پاک جا رہے نے چل دیا رسے دے اندر صحابہ کرام بیٹھے نے نبی پاک فرماندے نے او میرے صحابیوں رسے چ نہ بیعہ کرو بازار دے اندر نہ بیعہ کرو صحابہ کہندے نے سونے ہو ساڑی مجبوری ہے اسی کم کار کرنے واسے بازار دے اندر بہنے تے نبی پاک فرماندے نے اگر تسی بازار دے اندر بہنا تین چیزاں دا خیال کرنا ہے او میرے صحابیوں پہلا کم فرما فرد السلام نبی پاک فرماندے نے او میرے صحابیوں اگر کوئی بندہ تنو سلام کہے اندے سلام دا جواب دینا ہے اے نوجوانوں تنو کوئی سلام کہے سلام نال پیار کریا کر سلام دا جواب دیا کر میرے مرشد پاک فرماندے نے اے میرے پاک پیغمبر دی تعلیمات آقا فرماندے نے او میرے صحابیوں رسے جندر بہنا کام واسے کوئی ضرورت واسے رسے تے بندہ بیٹھ جاندا ہے لیکن کوئی سلام کرے ایندہ جواب دینا جے دوسرا کام میرے پاک پیغمبر فرماندے نے وَعِنُ الْمَظْلُومِ او میرے صحابیوں سلام اگر رسے دے اندر کسے بندے تے کوئی ظلم کرے تے اس بندے دے ظلم نو روکنا ہے تسی دیکھ رہے ہو گلی دے اندر ایک مارے بندے تے کوئی ظلم کر رہے ہیں کوئی زیادتی کر رہے ہیں تماشا نہیں ویکنا چلو یار 2 میں سٹ لوں 3 میں سٹ لوں ماحول بانی گیا ہاتھ گرم کر لو جی نبی پاک فرماندے نے وَعِنُ الْمَظْلُومِ او میرے صحابیوں رسے دے اندر بازار دے اندر گلی دے اندر کسے بندے تے ظلم ہو رہا ہے تسی دیکھ رہے ہو توڑا فرض بند ہے توڑے تے ضروری ہے واجب ہے اس مظلوم بندے دی مدد کرنا حضرات آج لوگ غریباں دے
ماریا تے ساڈے سامنے ظلم کیتی جاندے نے اسی خاموش ہاں نبی پاک دی تعلیمات آقا فرماندے نے صحابیوں توڑے سامنے کوئی بندہ کسے تے ظلم کرے تسی اوندے ظلم نو روکنا زیادتی نہیں کرن دینی کسے تے ظلم نہیں ہون دینا چاہے باپ بیٹے تے ظلم کر رہے ہیں او باپ نو روکو ماں بیٹی تے ظلم کر رہی ہے ماں نو روکو استاد بچیاں تے ظلم کر رہے ہیں استاد نو روکو چودھری بچیاں تے ماڑیاں تے غریباں تے ظلم کر رہے ہیں میرے پاک پیغمبر دی تعلیمات آقا فرماندے نے وَعِنُ الْمَظْلُومِ او میرے صحابیوں مظلوم دی مدد کرنی ظالم نو روکنا تیسری چیز مسند احمد دی روایت سنا رہے ہیں آقا فرماندے نے وحد السبیل تھوڑے کل کوئی رستہ پوچھے رہنمائی لے پائی جان اے فلاں کر جانا فلاں مدار جانا اے نہیں کہہ دینا لیفٹ اینج چلے جاؤ آقا فرماندے نے تھوڑے کل کوئی بندہ رستہ پوچھ لیندہ ان دی رہنمائی صحیح کرنی ہے ہو سکے کہ ان دی منزل تک انہوں پہنچا دیو مذاق نہیں بنانے ٹچکر نہیں اینج چلے جا اور فلانی گلی تو مڑ جا نبی پاک نے فرمایا میرے صحابیوں رستے دے اندر بے کے کوئی توڑے کول رستے دا رستہ پوچھے انہوں سیدھا رستہ دسنا ہے حضرات آؤ بخاری دے ایک اور روایت میرے باپ پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا انصر اخاک ظالما او مظلوما او میرے صحابیوں اپنے مظلوم برادری مدد کرنی ہے ظالم دی بھی مدد کرنی ہے صحابہ کہنے نے قالو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ نے سوال کیتا اے سونے محبوب علیہ السلام جی مظلوم بندے دی مدد کرنا تا سانو پتا ہے ظالم بندے دی مدد اسی کنج کر سکنے آقا فرماندے نے او میرے صحابیوں ظالم بندے دا ہاتھ روکنا انجیے کہ اس بندے دی تسی مدد کر رہے ہو مظلوم بندہ ان دی مدد کرنا ظالم دا ہاتھ رکھنا ان دی مدد ہے لیکن آج نظر دوڑائی جائے اسی کہنے سانو کی لگے کرن دیو ساڑھا اللہ سیدھا ہونا چاہیے نبی علیہ السلام نے فرمایا سنو قیامت دا دن ہوئے گا اگر جنی اللہ نے تو طاقت دیتی قوت دیتی کسے نو نہ روکیا تے قیامت نو مظلوم توڑا بھی گریبان پکڑ لے گا ہوتے اس واسطے ظلم دیکھ کے خاموش نہیں رہنا اے نہیں کہنا چلو سانو کیے ہندہ رہن دیو کوئی بیوی نو مار رہا کوئی بچہ نو مار رہا کوئی باپ نو مار رہا کہ ایک بی بی میرے کول آئی آن کے رو کے کہن لگی مولانا اس تو پہلا ایک حدیث سنا دے وہاں آقا فرماندے نے اے نوجوانو انور پور دے شلا دیو تیان کرا دے نبی علیہ السلام فرماندے نے تین ایسے بندے نے تین ایسے لوگ نے جنہوں بھی دعا کرن اللہ اینا دی فوری دعا قبول کر لیندہ تین بندے امام کائنات فرماندے نے تین ایسے لوگ نے جنہوں دی اللہ پاک فوری دعا قبول کر لیندہ پہلا بندہ
آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَأَبْعَيْنُ الْمَظْلُوم، مظلوم بندہ، ماڑا بندہ جنہوں بھی رب دے سامنے دعا کر دے اللہ اس بندے دی فوری دعا قبول کر لیندے۔ مظلوم بندہ۔ دوسرا میرے پاک پیغمبر فرماندے نے مسافر بندہ جڑا سفر کر رہا ہے، اے ٹوٹیاں لان والو، رسیاں دے اندر گانے سنن والو، آج ساڑیاں بساں، ساڑیاں کاراں، ساڑیاں گڈیاں چ گانے، میرے پاک پیغمبر فرماندے نے جڑا بندہ گانے سننا سننا مر گیا ہوندا ٹھکانہ سیدھا جہنم ہو جائے۔ اللہ نے تینوں 4 ٹکے دے دیتے نے، اے پیسے دولتاں، خدا دی قسم نہ تکبر کریا کر، نہ غرور کریا کر، نہ اکڑیا کر، نہ ٹیل ٹیل سے چلیا کر، پتہ نہیں کفن بھی نصیب دے اندر ہونا ہے کہ نہیں۔ میرے پاک پیغمبر فرماندے نے مسافر بندہ سفر دے اندر دعا کرے اللہ ان دی دعا نو فوری قبول کر لیندے۔ سفر دے اندر دعا، سفر کر لگیا پڑھیا کر سبحان اللہ، سفر دے اندر رب دی کبریائی بڑائی تعریفات بیان کریا کر، سفر دے اندر بیٹھ کے سفر کر دے ہویا چغلیاں غیبتاں بہتان بیبیاں دا ایتھوں نورپوروں قصور بہ جانا وہ پوری برادری دا پتہ لگ جاندے، میری فلاں چاچی اتھے رہندی، مامی اتھے رہندی، خالہ اتھے رہندی۔ پیارے بھائیوں نبی پاک نے فرمایا سفر دے اندر بائک تے کرو، گڈی تے جاؤ، بس تے جاؤ، موٹر سائیکل تے یا سائیکل تے سفر کرو، نبی علیہ السلام نے فرمایا رستے دے اندر جو بھی دعا کرو گے اللہ تہاڈی دعا نو فوری قبول کر لے۔ سفر دے اندر گانے نہ سنیا کر، تو بڑا خوش ہونا ہے، بڑا راضی ہونا ہے، کار دے اندر بیٹھ کے، بس دے اندر بیٹھ کے، بائک تے لپیاں لا کے، ٹوٹیاں لا کے تو رب دی نافرمانی کرنا ہے۔ یاد رکھ اللہ نہ کرے اس کار دے اندر اگر تینوں موت آگے تے رکھی بنے گا۔ نبی علیہ السلام نے فرمایا جس طرح بندے نو موت آئے گی جیڑا گناہ کردہ کردہ مر گیا، قیامت نو رب دے سامنے گناہ کردہ کردہ ہی اٹھے گا۔ اے گانے نہ سنیا کر، رسے دے اندر کوئی تینوں راہ نہ دے، تو اندر گرے بان پکڑ لینا، ظلم کرنا، تشدد کرنا، گالیاں کرنا، لیکن یاد رکھ اللہ ہر چیز نو دیکھن والے، اللہ ہر چیز دی سنن والے۔ آخری واقعہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت سعید بن زید رضی اللہ عنہ، مروان بن حاکم ان دی حکومت ایک بی بی آئیے آن کے کہنے لگی مروان اے جڑا سعید ہے انہیں میرے زمین تے قبضہ کر لیا، انہیں میرے پلاٹ، انہیں میرے گھر تے قبضہ کیتا ہے، اے مروان اے پلاٹ میں نو واپس لے دے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی مروان نے بلایا، اے سید اے فلاں بی بی فلاں عورت ان دی زمین تے تو قبضہ کیتا ہے۔ تے صحابی رون لگا، رو کے کہندے اے مروان کنجنیاں گلہ کرنا ہے، جس نبی دا میں تو کلمہ پڑھیا۔ میرے پاک پیغمبر فرماندے نے جیڑا بندہ دنیا تے کسے دی زمین تے قبضہ کرے گا قیامت نو 7 زمینہ چکی پھرے گا۔ من آخذ شبرن
فرمایا جڑا بندہ ایک بلش ایک گٹھ کسے بندے دی زمین تے قبضہ کرے گا قیامت نو 7 زمیناں دے گلے چپا دیتی ہیں جان لوگ ویکھن گے ایک کیڑا بدبخت ہے دسیا جائے گا اے اپنے پراواں دی زمین تے قبضہ کرنے والا بندہ اے وٹاں چھانگن والے اپنی طرف زمین کرنے والے اے پتہ نہیں قبر بھی نصیب دے اندر ہونی کہ نہیں آج تو لوگوں نے زمینہ تے قبضے کرنا تے جنہوں مروان نے بلایا اے سعید اے بی بی تیرے بارے شکایت کر رہی ہے کیا تو اندے گھر تے قبضہ کیتا ہے اندے پلاٹ تے قبضہ کیتا ہے حضرت سعید رون لگ گئے کہنے نے اوے مروان سن لے میں نبی پاک دے کولوں سنیا جیڑا بندہ ایک بلش تے قبضہ کرے گا قیامت نو 7 زمیناں اوندے سر تے رکھ دیتیاں جان گیاں اوے مروان اے بی بی جھوٹ بول دی میں کسی تے ظلم نہیں کیتا بی بی جھوٹ بول دی تے صحابی نے آسمان ونے ہاتھ چکے کہ اللہ اے بی بی میرے تے الزام لا رہی اللہ میں مظلوم ہاں مارا لیکن تیرے نبی دا غلام ہاں اللہ اس بی بی نے جھوٹ بولیا انہوں سزا دے نبی پاک علیہ السلام دے یار نے بد دعا کی تھی آسمان نے چہرہ اٹھایا روایت دے اندر آنے ہیں فرمان لگے سعید بن سعید اللہ اس بی بی نو اندھا کر دے اور اس زمین دے اندر انہوں ہلاک تباہ تے برباد کر دے روایت دے اندر آنے ہیں کہ لوگاں ویکھیا اے بی بی انی ہوگی اکھاں دا نور ختم ہو گیا اور ایک دن چل دیا اپنے گھر دے اندر زمین تے کڑے دے اندر ڈگی تے رب نو پیاری ہوگی پیارے بھائیوں اس واقعے تو سبق مل دے کہ جنہوں بھی مظلوم آسمان ونے ہاتھ چکے اللہ پاک دی فوری دعا قبول کر لینے اس واسطے کسی تے ظلم نہ کرنا زیادتی نہیں کرنی جنہوں اسی ظلم زیادتی چھڑ دے وانگے باپ بیٹا پیو چھوٹا بڑا ایک بی بی رو کے کہنے لگی مولانا کی پوچھ دیو میرا بیٹا جنہوں میں پال لیا جوان کیتا شادی کی تھی آج میں نے روٹی دینا بھی پسند نہیں کرتا کھانا دینا بھی پسند نہیں کرتا تکے ماردہ کرو کردہ چلی جا اے نوجوانوں جوانی صدا نہیں رہنی آج تو بیوی دے پیچھے لاکے پراواں دے پیچھے لاکے چاچے تائے دے پیچھے لاکے ماں نو ٹھڈے گالیاں کرنے یاد کر تیری اولاد تینوں بھی تکے مارے گی ظلم دا بدلہ ظلم ہے اگر کسی نہ زیادتی کریں گا ظلم کریں گا یاد کر اس وقت تک تینوں موت نہیں آئے گی جب تک تیرا حساب و کتاب مکمل نہ ہو جائے کسی نو چانڈ ماریں گا ماری جائے گی کسی نے گریبان پکڑیں گا تیرا بھی پکڑا جائے گا آج ماں باپ نو ذلیل کریں گا تکے ماریں گا گریبان پکڑیں گا یاد کر اس وقت تک موت نہیں آئے گی جب تک تیرا بیٹا تیرے گریبان نہ پکڑ لے گا تے پیارے بھائیوں ظلم دے کولوں بچو کسے دے ظلم نہ کر اے کپڑے ویکے جتی ویکے تو کہنا میں بڑی چیز ہوں پتہ نہیں اگلا صاحب ہی آنا ہے کہ نہیں آنا پتہ نہیں تینوں اگلا لقمہ نصیب ہونا ہے کہ نہیں ہونا تو گڈیاں تے مان کرنا ہے کاراں تے مان کرنا ہے بساں تے مان کرنا ہے دولتاں تے پیسیاں تے ڈالراں تے مان کرنا ہے فرشتے نے ڈالر نہیں ویکھنے فرشتے نے گڈی نہیں ویکھنی فرشتے نے تیری شکل نہیں ویکھنی کر نہیں ویکھنا کل نفس ذائقۃ الموت جنہوں موت دا پیغام آ گیا پھر فرشتے نے کچھ بھی نہیں ویکھنا اللہ دے کولوں دعا ہے کہ اللہ پاک سانو ظلم دے کولوں اللہ محفوظ فرمائے اور ظالمانوں اللہ پاک ظلم دے کولوں محفوظ فرمائے
وآخر دعوانا الحمد للہ رب العالمین.